اپنے محبوب انڈیا کو شہر کی قسم اٹھائی اور جس ویلے اور وقت کے اندر آیا اس وقت کی بھی خالق نے قسم اٹھائی اور جس زمانے کے اندر مصطفیٰ آئے اس زمانے کی بھی قسم اٹھائی اور قسم وہی اٹھانا ہے کہ جنہوں حق کو زیادہ پیار ہو خالق کائنات نے اپنے محبوب کی آمد کا جو انتخاب کیا وہ شہر مکہ کا کیا شہر مکہ آباد کرنے والے آپ کے دادا حضرت ابراہیم حضرت اسماعیل علیہ السلام اور سلسلہ چلدیاں حضرت ہاشم جو حضور کے پردادا سن حضرت عبد المطلق تک نور محمدی پہنچیا حضرت عبد المطلق کعبے دے آپ امام اور متولی خطیب مقرر ہو گئے حضرت سیدنا عبد المطلب رضی اللہ تعالی عنہ آپ کہندے نے کہ جدو نور محمدی میرے وجود اثر دے اندر آیا نے تو میں جدو رات میں سونا اور صبح جدو اٹھنا تے میرے چہرے تے بہت زیادہ نور اور میرے سر دے اندر کنگھی بھی لگی ہونی حضرت عبد المطلب رضی اللہ تعالیٰ عنہ آپ دے 10 بیٹے سن اور 5 بیویاں سن حضرت عبداللہ سب تو چھوٹے صاحبزادے سن آپ دے وہ نور پاک منتقل ہوندیاں حضرت عبداللہ تک پہنچیا اور حضرت عبداللہ وہ سے بھی بڑے خوبصورت سن بڑے حسین سن اور آپ دے جسم اطہر وچوں نور محمدی دی خوشبو آندی اور آپ جس بازار اور جس گلی وچوں گزردے سن تے مکے دیاں عورتاں کھڑیاں ہو کے حسرت کر دیاں سن کاش کہ میرے سر دا تاج بن جائے یعنی میرا شوہر بن جائے اور بہت ساری عورتاں مکی ایسی بھی سن جو آپ دے اوپر عاشق ہو گئی سن لیکن حضرت عبداللہ آپ امین سن نور محمد مصطفیٰ نے کدی آپ نے آنکھ اٹھا کے کسی عورت کو تکیا ہی آپ دا چہرہ اس طرح چمکدا سی کہ جس طرح صبح صبح سورج نکل رہا ہو اور کل 24 سال آپ نے عمر پائی آپ دا وصال ہو گیا سی حضرت سیدنا عبداللہ ایک دن بازار مکہ بھی جو گزر رہے سنا ایک مکی عورت کھڑی ہو گئی اور کہنے لگی کہ عبداللہ بڑے بڑے حسین دیکھے پر تیرے جیسا نورانی چہرہ کسے دا نہیں دیکھا اور میری خواہش ہے کہ میرا نکاح تواڈے نال ہو جائے میں تواڈی عاشق بھی ہاں اور طالب بھی ہاں تو حضرت عبداللہ نے خاموشی اختیار کر کے فرمایا کہ میری مرضی نہیں والدین دی مرضی چلنی ہے القصہ کے ایک دن حضرت سیدنا عبداللہ جنگل بھی چلے گئے یہودیاں نے اپنے اپنے علم نجوم اور تورات اور انجیل اور زبور کھول کے حضرت عبداللہ دے بارے پڑھ چکے سن کہ اے ہوئی ہو شمع ہے جیدے وچوں شمع ہے مصطفیٰ نے جلنا ہے تو آپ جدو جنگل وچ گئے کچھ یہودیاں نے آپ تے حملہ کر دیتا تو حضرت عبداللہ اکیلے سن خالق کائنات نے آسمانی فرشتے پہ چھڑے اور آپ دی حفاظت فرمائی
اور حضرت سیدہ آمنہ دے والد گرامی اس منظر نو دیکھ رہے سن. آپ گھر گئے اور حضرت سیدنا عبد المطلب نے کہا کہ میری خواہش ہے کہ میری ایک شہزادی ہے جیدہ نام آمنہ ہے، امن دین والی ماں، اور تیرا بیٹا ہے عبداللہ، اللہ دا بندہ. میری خواہش ہے کہ انہاں دا نکاح ہو جائے. حضرت سیدنا عبد المطلب نے جدو سیدہ آمنہ نو دیکھیا آپ نے فوراً قبول فرما لیا اور نکاح کر دیتا. حضرت سیدنا عبداللہ آپ دا جدو نکاح ہو گیا، رات گزری، وہ نور آپ دے سلم وچوں ماں دے رحم وچ چلا گیا، اور حضرت عبداللہ دوسرے دن پھر مکے دے بازار وچوں گزرے تو عورت مکی جو آپ دے عاشق سی، جدو آپ دے چہرے تے تکیا نے وہ نور نے نظر آیا، خاموشی اختیار کی تھی، خاموشی اختیار کی تھی. تو حضرت عبداللہ نے کیا کہ ایک وقت وہ بھی سی کہ تو میرے تے مردی سی اور کہندی سی میرے نال بیاہ کر، اج تو رخ پھیر لیا ہے. تو حضرت عبداللہ نے مخاطب ہو کے کہنے لگی میں تیرے تے نہیں مردی سی بلکہ نور مصطفیٰ تے مردی سی جو تیرے چہرے بھی چمک رہا سی. اور جس دن سیدنا آمنہ سلام اللہ آپ دے بطن اطہر دے اندر ذات مصطفیٰ نے کیا فرمایا تو حضرت سیدہ آمنہ سلام اللہ کہن دیا نے کہ میں کی دیکھ دیاں مشرق دے جانور مغرب ول اور مغرب دے مشرق شمال دے جنوب ول اور کائنات دا ذرہ ذرہ وجد دے اندر ہے سی اور ایک دوجے نو مبارکباد دے رہے سن کہ آمنہ دا لال آن والا ہے. حضرت سیدنا آمنہ سلام اللہ علیہ آپ دی ذات و اقدس تو قربان جائیے. آپ کہن دیا نے کہ پہلا مہینہ جدو گزریاں نے رات پہ ایک بزرگ خواب دے اندر آئے اور کہنے لگے کہ سیدہ مبارک ہو گئے. آپ نے کیا کس چیز دی مبارک؟ تو بزرگ کہنے لگے کہ تیرے بطن اطہر دے اندر سید الانبیاء دی آمد ہو گئی ہے، حضور تشریف لے چکے نے. آپ نے کیا خیر مبارک. دوسرے مہینہ پھر اسی طرح مبارک. حضرت شیت علیہ السلام آئے، پہلے آدم علیہ السلام، پھر شیت علیہ السلام، پھر نوح علیہ السلام، پھر ادریس علیہ السلام، پھر یحییٰ علیہ السلام، حضرت زکریا علیہ السلام، حضرت موسیٰ، حضرت عیسیٰ علیہ السلام. القصہ کے 9 مہینے 9 نبیوں نے سید المرسلین دی آمد دی بشارت فرمائی. حضرت سیدنا آمنہ سلام اللہ علیہ آپ کہن دیا نے کہ جدو حضور میرے بطن اطہر دے اندر سنے تو اللہ دی قسم میرے جسم وچوں کستوری جیسی خوشبو آتی سی اور پورے 9 مہینے آقا میرے بطن اطہر دے اندر رہے اور میرے بطن اطہر وچوں ذکر الہی دی آواز آتی سی. اور ایک مقام تے آپ لکھ دیا نے کہ میں کئی مرتبہ بار کھیتاں بھی چلے جانا، جنگلاں بھی چلے جانا اور کئی کھیت کئی جنگل ایسے ہونے کہ جتے سبزے دا وجود نہیں سی. آپ کہن دیا نے کہ میرے قدم لگن دی دیر ہوندی سی سبزہ اگدا نہیں. اور ایک موقع تے آپ لکھ دیا نے کہ پورے 9 مہینے آقا میرے بطن اطہر دے اندر لے، لیکن جو عمومی حالت دے اندر عورتوں بچیاں نو تکلیف ہوندی ہے سیدہ کہندیاں نے میں نے ایک دن بھی تکلیف نہیں ہوئی. اور اس کے بعد آپ کہندیاں نے کہ ایک دن میں پانی بھرن واسطے چلی گئی، میرے کو نہ ڈول سی نہ رسی سی. حضرت سیدہ آمنہ سلام اللہ علیہ آپ کہندیاں نے آپ فرما دیا نے کہ جدو میں کنویں دے قریب پہنچی خیال آیا کہ نہ میرے کو رسی ہے نہ میرے کو ڈول ہے. آپ کہن دیا نے کہ اجے میں اتنا سوچیا سی تے کنویں دا سارا پانی اچھل کر میرے قدماں وچ آ گیا، سب پانی میرے قدماں وچ آ گیا اور میں پانی نوش بھی کیتا، پریا بھی گھر واسطے بھی لیا. حضور رحمت عالم صلی اللہ علیہ وسلم آپ دی آمد تو 55 دن پہلے
ایک بڑا اہم واقعہ ہوا جو تاریخ کے اندر بڑا مشہور ہے۔ حضور رحمت عالم صلی اللہ علیہ وسلم آپ بطن اطہر دے اندر سن، ابرہہ بادشاہ جو شہر یمن دا بہت بڑا بادشاہ سی، اپنے جاہو جلال و لشکر دے نال آیا۔ عرب دے لوگوں نے اس کا استقبال نہیں کیتا۔ جدو استقبال نہیں کیتا تو خیال آیا کہ میں اس کعبے دی اٹ بجا دے۔ جس وقت سوچیا اور قریب آیا، حضرت سیدنا عبد المطلب دے کچھ اٹھ سن، انہوں نے گرفتار کر کے لے گیا۔ اور جدو لے گیا حضرت سیدنا عبد المطلب اپنے اٹھاں واسطے گئے۔ وہ کہنے لگے کہ بھئی میرا کی قصور ہے، میں تو کعبے دا امام اور متولی اور خطیب تو ضرور ہوں، میرے اٹھ کی خوشی دے اندر تو لے کے آئے۔ اس کیا کہ میں اس کعبے نو علیاذ باللہ ملیہ میٹ کرنا چاہنا۔ تو حضرت عبد المطلب نے کیا کہ میرے اٹھ واپس کر، کعبہ جانے کعبے والا جانے، میرے اٹھ واپس کر دے۔ اللہ دا قرآن تفسیر روح البیان نے لکھے کہ حضرت سیدنا عبد المطلب دے اٹھ جو سن واپس ہو گئے، اور ابرہہ بادشاہ نجاشی خیال سی کہ میں فتح کر لیا گا۔ جس وقت قریب پہنچن لگیا تو خالق کائنات اس بے نیاز دی بے نیازی تو قربان جائیے۔ رب العالمین نے فرمایا کہ جبریل ایسا کرو کہ ہلکے ہلکے پتھر اور یہ چھوٹے چھوٹے پرندے لے لو ابابیل، اور اینا دے منہ وچوں پتھر دے دو، اور اینا پرندیاں نو کہو کہ ایسے پتھر برسان کہ ابرہہ بادشاہ دا پورا لشکر جو ہے تباہ و برباد ہو جاؤ۔ اور اللہ دا قرآن پھر نازل ہوا، سورہ فیل نازل ہوئی، الم تر کیف فعل ربک باصحاب الفیل الم یجعل کیدہم فی تضلیل وارسل علیہم طیرا ابابیل۔ خالق کائنات نے اپنے مقدس گھر دی حفاظت اور محفوظ رکھن واسطے ایسے پتھر برسائے، چھوٹے چھوٹے پرندے ابابیل بھیجے، وہ جتنا بھی لشکر سی سارے دا سارا تباہ و برباد ہو گیا۔ اور اللہ کریم نے اپنے گھر نو ہمیشہ واسطے محفوظ فرما دیتا۔ اور میں ایک مقام ہے بلکہ کچھ سال پہلے 2016 دے اندر جدو میں حج واسطے گیا، میرے کچھ سنگی عرب دے اندر موجود نے مینو اس جگہ تے لے گئے جس جگہ تے ابابیلا نے پتھر برسائے سن، اور اج بھی ہوتے 2-3 ہاتھی اس طرح پہ نے پتھر دنیا نو عبرت دین واسطے کہ دنیا دے اندر اللہ تو بڑی طاقت کسے دی دی، جو چاہے جدو چاہے کر سکتا۔ اور کچھ ہاتھی ایسے بھی سن کہ جنہاں نے ابرہہ بادشاہ نو کیا کہ اسی اس کعبے تے حملہ نہیں کر سکتے، کعبے دے سامنے جا کے چوک سکنے ہیں۔ کچھ ایسے بھی لوگ سن۔ القصہ وقت گزردا گیا، آقا علیہ السلام دے دادا جان حضرت سیدنا عبد المطلب رضی اللہ تعالیٰ عنہ، آپ دے شہزادے حضرت عبداللہ، اجے آپ ماں دے شکم اطہر دے اندر علماء نے لکھیا کہ 3 مہینے 6 مہینے رہے، آپ دا وصال ہو گیا۔ حضرت سیدنا آمنہ آپ بیوہ ہو گیا۔ اس کے اندر علماء نے بہت ساری وضاحت فرمائی کہ حضرت عبداللہ دا وصال کیوں ہوا۔ پہلی تو بات ایسی کہ رب ذوالجلال والاکرام جاندہ سی کہ جس نبی نو میں بھیج رہے ہیں خاتم النبیین بنا کے بھیج رہے، اس تو بعد اسے نبی نو نبوت نہیں ہوئی۔ اور دوسری مالک کے چاندہ سی دنیا نو یہ دسنا چاندہ سی کہ لوگوں میرا محبوب کسے دنیا داراں دی پرورش دا محتاج نہیں، او دا مالک او دا خالق میں رب العالمین ہاں۔ میرا محبوب دنیا دے اندر یتیم نہیں بلکہ درہ یتیم بن کے آوے گا۔ اور اللہ رب العزت دی ذات و اقدس تو قربان جائیے، جدو محبوب علیہ السلام مکہ شہر دے اندر آپ دی آمد ہوئی، اللہ نے اس وقت دی قسم اٹھائی قرآن کریم دے اندر، فرمایا کہ والفجر
वलयालिन अश्र, फरमाया कि मैनू सुबह फजर दी कसम है, महबूब अलैहिस्सलाम दे आमद दे वक़्त दी कसम उठाई कुरान ने। फिर कुरान करीम ने दूसरी कसम उठाई, ला उक़सिमु बिहादल बलद व अंत हिल्लुम बिहादल बलद, महबूब मैनू शहर दी कसम है जिस शहर दे अंदर मुस्तफ़ा दे कदम लगे। अल्लाह ने शहर मक्का दी कसम उठाई, और इस वजह तो उठाई कि मेरे हबीब दे कदम लगे ने। और फिर आका अलैहिस्सलाम इस कायनात के अंदर जदों तशरीफ नहीं लाए सन, रब्बे ज़ुल जलाल ने हज़रत जिबरील अलैहिस्सलाम ने कहा कि जिबरील ऐसा करो, जहन्नम नू ठंडिया कर दो, जन्नत नू सजा दो, अर्श व फर्श नू सजा दो, कायनात दा जर्रा जर्रा सज जाए। और 3 झंडे ले ले, एक झंडा काबे दी छत ते, एक बैतुल मुकद्दस दी छत ते, और एक झंडा हजरत सैयदा आमना दी छत ते कर दो। और हजरत सैयदना जिबरील अलैहिस्सलाम ने जदों 3 झंडे लेके 3 मकाम ते गढ़ दिते, और खालिक कायनात दे प्यारे हबीब अलैहिस्सलाम दे दादा जान हजरत सैयदना अब्दुल मुतलब कहते ने कि मैं काबे दा तवाफ कर रहा सी, और काबे दे तवाफ वास्ते गया। आप कहते ने कि अद्धी रात का वक़्त होया। अल्लामा शफा ने, अल्लामा काजी ने शफा शरीफ के अंदर लिखे है, और नसीमुर रियाज के अंदर हदीस मौजूद है कि हजरत सैयदना अब्दुल मुतलब कहते ने कि मैं काबे दा तवाफ कर रहा सी, और अचानक मैं की देखना कि पूरी दुनिया रोशन और मुनव्वर हो गई, और हजरत सैयदा आमना सलामुल्लाह आप कहती ने कि मैं घर के अंदर अकेली सा, कोई मेरी खिदमत करने वाला नहीं सी, लेकिन मैं दिल के अंदर बेचैनी जी हुई। जिबरील हाजिर खिदमत होए, एक प्याला शरबत का पेश किया, मैं पी लिया, नोश कर लिया, और उस तो बाद आप कहती ने कि 4 औरतां मेरे घर के अंदर दाखिल हुई, कदावर शख्सियत, मुबाहिबुल दुनिया ने, सीरत हलबिया ने, ज़ियाउन नबी ने, बहुत सारी कुतब के अंदर मौजूद है कि हजरत सैयदना आमना कहती ने कि जदों मैं उन्होंने औरतों के चेहरे देखे, इतने नूरानी चेहरे सन, और मैं पूछा कि तुसी क्यों आए हो, किस मकसद लई, तो कहन लगियां कि असी मुस्तफा दियां दाइयां बन के आईयां, तुहाडी खिदमत करन वास्ते आईयां। हजरत सैयदा आमना सलामुल्लाह अलैहा आप कहती है कि रात जा रही सी, सुबह आ रही सी, और मैं की देखनिया कि आसमान दे जो सितारे सन मेरे घर दे करीब करीब झुके हुए सन, और महसूस कर रही सी कि ऐसा ना होवे कि आसमान दे सितारे गिर जान। हजरत सैयदना आमना सलामुल्लाह अलैहा आप कहती ने कि 4 औरतां, हजरत हव्वा, हजरत हाजरा, हजरत आसिया, हजरत मरियम, 4 औरतां मुस्तफ़ा दी दाइयां बन के आईयां, और मैं घर के अंदर अकेली सा। मैं थोड़ी देर बाद की देखनी कि हर तरफ आमद मुस्तफ़ा दा सदा नारा बुलंद हो रहा था, और मेरी गोद के अंदर अल्लाह करीम ने ऐसा शहजादा अता फरमाया कि मैं उस शहजादे को देखिया कि आंदे ही उस शहजादा काबे आंदे उस शहजादे ने सजदा फरमाया, और सजदे के अंदर जदों गया तो अपनी जुबान नाल की कह रहा सी कि रब्बी हबली उम्मती, ए अल्लाह मेरी उम्मत दे गुनाह माफ फरमा देना। आका अलैहिस्सलाम दी जदों आमद हुई, मशरक तो लैके मगरब तक, शमाल तो लैके जुनूब तक, हर तरफ आमद मुस्तफ़ा दा तराना सी, और फरिश्ते हुजूर दे दरवाजे पे खड़े सन। हजरत सैयदना अब्दुल मुतलब रज़ी अल्लाह तआला अन्हु आप कहते ने कि मैं काबे दा तवाफ कर रहा सी, तो मैं की देखना कि काबा मकाम इब्राहीम वल झुक के सजदा कर रहा सी, और इमाम अहले सुन्नत ने क्या लिखा, आप फरमाते ने जिसके सजदे को मेहरा बेकाबा जुगी। आला हज़रत ने आमद मुस्तफ़ा ते शेर लिखा, आप फरमाते हैं जिसके सजदे को मेहराब काबा जुगी,
آپ فرماتے ہیں جس سہانی گھڑی چمکتے بکا چاند، پڑھو سارے، جس سہانی گھڑی چمکتے بکا چاند، اس دن افروز ساعت بیلا ہو سنا مصطفیٰ جانے سلام شمع بز میں اور پھر حفیظ جالندری نے کیا خوبصورت ترانہ لکھیا کہ حضور دے در تے کھڑے ہو کے فرشتے مصطفیٰ دی بارگاہ دے اندر ترانہ پیش کر رہے سن اور کہہ رہے سن فرشتوں کی سلامی دینے والی فوج گاتی تھی۔ آپ فرماتے ہیں فرشتوں کی سلامی دینے والی فوج گاتی تھی، جناب آمنہ سنتی تھی آواز آتی تھی، یا نبی سلام علیکہ یا رسول سلام علیکہ یا حبیب سلام آمنہ کے لال محبوب سبحانی، سلام آمنہ کے لال محبوب سبحانی، سلام فخر موجودات نور انسانی، یا نبی سلام علیکہ یا رسول یا حبیب اور جیسے ہی آمد مصطفیٰ ہوئی، علامہ قاضی نے لکھے کہ آمد مصطفیٰ دے موقع تے کعبہ 3 دن تک جھومدا ہی رہا کہ مینوں آباد کرنے والا آ گیا، اور ہر پاسوں حضرت سیدنا عبد المطلب کہندے رہے میں کی دیکھنا کہ وہ جانور جو بول نہیں سکتے سن لیکن حضور دی آمد دے موقع تے بول بول کے ایک دوجے نوں مبارکباد دے رہے سن اور کہہ رہے سن سب تو اونچی شان والا، یار جنوں حضور دی آمد دا عشق کے محبت پڑھو سارے سب تو اونچی شان کہ سب تو اونچی شان والا، سارے فرشتے کہہ رہے سن، انسان کہہ رہے سن، جانور کہہ رہے سن، سب بول کے کہہ رہے سن سب تو اونچی شان تے اونچے رتبے پاون والا، تے اونچے رتبے پاون والا، اور جنہاں دی پنڈ کوئی نہیں چکدا انہاں دی پنڈ چاون والا، تے سب تو اونچی شان والا، اور ظہوری کیوں فکر کرے قبر تے حشر، کیونکہ سب نو بخشاون والا، کیونکہ سب نو بخشاون والا، تے سب تو اونچی شان والا، ظہوری آؤ کریے سجدہ شکر دا، کیونکہ سب نو سینے لاون والا،
کہ سب نو سینے لاون والا تے سب تو اونچی شان والا تے اونچے رتبے پاون والا تے رحمتاں ورتاون والا۔ تھوڑا جا وقت گزریا، حضرت عبدالمطلب گھر تشریف لے آئے، اور آپ نے جدو دیکھا کہ اس گھر دے چاروں طرف فرشتے کھڑے ہو کے مصطفیٰ دے ترانہ پیش کر رہے ہیں، درود و سلام پڑھ رہے سن۔ آپ اندر تشریف لے گئے، سرکار سیدہ آمنہ نے شہزادے نے اٹھایا، دادا جان دی چولی دے اندر پا چھڑے گا۔ حضرت عبدالمطلب کہنے رہے کہ تھوڑا جا وقت گزرا، میری بیٹی حضرت صفیہ حضور دی پھوپھی جان آپ بھی تشریف لے گئے، اور دیکھتے ہو کہ اس موقع تے پھوپھیاں دا بڑا کردار ہوتا ہے کہ میرے بھائی دے گھر بیٹا ہے، اور پھر اس بیٹے دیا خوشیاں تو کائنات دا ذرہ ذرہ بنا رہے ہیں۔ کائنات دی کوئی شے ایسی ہے ہی نہیں سی جو آمد مصطفیٰ دا ترانہ نہ پڑھ رہی سی۔ آپ نے گود وچ اٹھایا، سوچیا کہ میں اس نو غسل دے، سب تو پہلے آواز آئی کہ حضرت صفیہ کہ تیرے غسل دا محتاج نہیں، یہ ساری دنیا نو پاک کرنے واسطے آیا، یہ آپ کی پاک کے دنیا نو پاک کرنے واسطے آیا۔ پھر آپ نے سوچیا کہ میں اکھاں میں سرما پاواں۔ حضرت صفیہ کہندی نے کہ حضور دی اکھاں دے اندر سرما بھی پہلی پیا ہوگا۔ پھر آپ نے سوچا کہ میں حضور دی خدمت دے اندر لباس پیش کراں۔ آواز آئی کہ حضرت صفیہ یہ تیرے لباس دا محتاج نہیں، یہ تے گناہگار نو اپنی کملی بھی چھپان واسطے آیا ہوئے۔ پھر چوتھا آپ نے سوچیا کہ میں ناڑو وڑ دے ماں۔ حضرت صفیہ کہندی نے کہ حضور دا ناڑو مبارک بھی پاک۔ پنجواں آپ نے سوچیا کہ میں دیکھاں بیٹا ہے یا بیٹی ہے۔ آپ دی پھوپھی جان کہندی نے کہ حضور دے ختنے مبارک بھی پہلے ہوئے، اور میں آج جی سیرت محمدیہ مواہب الدنیا علامہ عسقلانی رحمۃ اللہ علیہ دی بہت بڑی کتاب مسند، میرے اندر پڑھ رہے سی کہ 14 نبی یا 13 نبی ایسے گزرے کہ جو دنیا دے اندر انہاں دے ختنہ پہلے ہی ہوئے۔ ختنہ کرانا امام اعظم دے نزدیک واجب ہے اور عورت واسطے سنت ہے۔ تو آقا علیہ السلام نے حضرت سیدنا عبدالمطلب رضی اللہ تعالیٰ عنہ، آپ نے جو آقا علیہ السلام کا چہرہ دیکھا نے، آپ بس دیکھتے ہی رہے، اور اتنے دیکھتے رہے، اور دیکھ اس وجہ تو رہے سن کاش کہ آج میرا بیٹا بھی زندہ ہوتا۔ اور حضرت سیدنا آمنہ آپ نے اپنے شہزادے نو دیکھدیاں دیکھدیاں دل وچ کچھ خیال آیا، کاش کہ آج اس کا باپ زندہ ہوتا، لوکی انہوں مبارکہ دندے پتر دیاں۔ رب نے فرمایا سیدہ فکر نہ کر، یہ دنیا دیا مبارکہ دا محتاج نہیں، آسمان فرشتے نو مبارکباد دے گئے۔ پھر سوچیا کاش کہ دا باپ زندہ ہوتا، اپنے شہزادے نو انگلی پکڑ کے مکے دیاں گلیاں دی سیر کراتا۔ رب نے کہا سیدہ فکر نہ کر، جدو سیر دی واری آئے گی میں آسمانہ تے معراج واسطے بلا دوں گا۔ پھر سوچیا کہ کاش یہ باپ زندہ ہوتا، اپنے پتر مطلب طرح دے کھڑونے لے کے آتے۔ ہر باپ کے ارمان کی خواہش اور ایک فطری عمل ہے کہ میں اپنے پتر واسطے کھڑونے لے کے آواں۔ سیدہ نے جدو یہ گل سوچی نے کاش یہ باپ زندہ ہوتا تے اپنے پتر نو کھڑونے لے کے آتا۔ رب نے فرمایا کہ سیدہ فکر نہ کر، جدو یہ کھڑونیاں دی لوڑ پے گی چند دے ٹکڑے کر کے دے قدماں وچ رکھ دیواں گا۔ یہ دنیا دے کھڑونیاں دا محتاج نہیں۔ اللہ رب العزت میری رات دی حاضری قبول فرمائے۔